رسی اللہ تعالیٰ بخار ہو گیا ہے، بڑا شدید بخار ہے تے سیدہ عائشہ نے انج کر کے بیٹھی ہے تے اپنے باپ دا سر پھڑ کے اپنی گود چ رکھ لیا۔ عائشہ ابو بکر دی بیٹی سی نا یار، بیٹیاں نوں پیواں نال پیار ہوندا ہے، بیٹیاں نوں ماپیاں نال پیار ہوندا ہے، انج کر کے سر پھڑ کے نا اپنی گود چ رکھ لیا تے نالے ابو بکر اپنی بیٹی نال پتہ نہیں کیڑیاں داستانہ چھیڑ کے بیٹھا۔ ابو بکر اپنی تھی عائشہ نال گلاں پہ کردا تے گلاں کردیاں ابو بکر نے ایک گل کیتی، بیٹی عائشہ بیٹی ہے، میں تینوں خیبر دیاں کھجوراں دتیاں سی، او مینوں واپس کر دے۔ او واپس کرنیاں نے، واپس کر دیں گی۔ سیدہ عائشہ دیاں ٹائیں نکل گئیاں۔ ابو جی کیڑیاں گلاں پہ کر دے جے، اے تے خیبر دیاں کھجوراں نے، جے خیبر سارا سیونے دا ہوندا تسی مینوں آندے عائشہ واپس کر دے، میں کدی بھی نہ نہیں سی کرنی۔ ابو میں واپس دے ہی دینا سی۔ یار کون؟ ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ اند گود سر رکھیا۔ میرے ابو بکر صدیق نے فرماندے نے بیٹی عائشہ جس دن اللہ دے نبی دنیا تو گئے سن کیڑا دن سی؟ ابو جی سوموار والا دن سی۔ تے ابو بکر صدیق آندے نے میری بیٹی اے دسنا نبی پاک نو کنیاں کپڑیاں چ کفن دتا سی؟ سیدہ عائشہ فرماندیاں نے ابو جی نبی پاک نو تینا چادراں چ کفن دتا سی تے دن وی سوموار والا دن سی۔ ابو بکر آندے نے عائشہ اج کیڑا دن ہے؟ تے سیدہ عائشہ فرماندیاں نے ابو جی اج تے سوموار والا دن ہے۔ ابو بکر آندے نے انج لگدا میں جدائیاں دے جاواں گا، انج لگدا میں اپنے یار محمد کریم نو جا کے مل رہاں، انج لگدا اج میں دنیا تو چلا جاواں گا۔ ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ انج بیٹھے نے تے فرماندے نے میری بیٹی عائشہ جے فوت ہو جاواں مینوں انہاں کپڑیاں چ کفن دے دے اج، مینوں انہاں کپڑیاں چ کفن دے دے اج، تو کہ نام ایہو کپڑیاں چ کفن دے دے اج۔ سیدہ عائشہ دیاں ٹائیں نکل گئیاں، ابو اسین جوگے بھی نہیں، میں نواں کفن لیا کے دیواں گی۔ یار تیاں نو پیار ہوندا اے تو فون گیا ہے تیے تیرا ابو فوت ہو گیا تے فون کٹن تو پہلے آندی ہے میرے ابو دا کفن نہ لے کے آیا جے، میں اپنے ابو دا آپ کفن لے کے آواں گی، میں آخری جوڑا اپنے ابو دا آپ لے کے آواں گی۔ یار انہاں تیاں نو ماپیاں نال پیار ہوندا ہے، انہاں بیٹیاں نو اللہ دی قسم